بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی وسیب دے معزز خواتین و حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ ایس ٹائم میں 82/5L کٹور والا، اوہدی جامع مسجد دے اندر موجود ہاں اور میرے نال اس مسجد دے امام و خطیب حضرت علام، بند گریبان، نیک انسان، محترم المقام، عزت مآب قاری مظہر اقبال فریدی۔ قاری صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ الحمدللہ، قاری مظہر اقبال فریدی صاحب۔ اچھا، اک سال توں نا بھرپور کوشش کر رہے ایہناں دا جی والد صاحب عبدالرزاق، ایہہ جیہڑا تہانوں نظر آ رہیا جی داڑھی والا بندہ۔ تے قاری صاحب، اوتھے نہیں بچہ داخل ہو سکیا، ایہنوں کیہڑے درس وچ داخل کراواں گے؟ انشاءاللہ جی، اج ایہنوں آپاں ساہیوال دے کسے رجسٹرڈ مدرسے دے اندر داخل کروا کے آواں گے۔ جامعہ حنفیہ مدینہ مسجد لے کے جاواں گے۔ جی جی۔ انشاءاللہ اوتھے داخل ہو جائے گا اپنا بچہ۔ ماشاءاللہ۔ جے اوتھے نہ ہویا تے مفتی احمد منیب رضوی صاحب نیں۔ جی جی۔ جامعہ صدیقیہ رضویہ، کچا پکا نور شاہ روڈ دے اُتے اوہناں دا مدرسہ ہے۔ جی جی۔ اوہ وی عظیم الشان ماشاءاللہ بڑی محنت کرواندے نیں۔ اچھا۔ یا اوتھے آپاں انشاءاللہ داخل کرواواں گے۔ ایہہ دو انشاءاللہ نیں۔ اچھا، تے جدوں بچہ داخل کرانا ہوندا قاری صاحب، ایہدے لوازمات کی ہوندے؟ لوازمات ایڈے خاص نہیں ہوندے نیں، بس کچھ تھوڑی بہت داخلہ فیس ہوندی ہے مدارس دے اندر، سیکورٹی واسطے رکھدے نیں۔ فیر اوہ پورا سال بچے نوں کھانا، پانی، رہائش، بجلی، سب کچھ اوہ اپنی مدرسے دی طرفوں ہوندا ہے۔ زیادہ توں زیادہ 1000 یا 1500 یا 2000 روپے اوہناں نے داخلہ فیس لینی ہوندی ہے۔ ایہہ آئے نیں، ایہناں دے دل دی خواہش ہے۔ ایہناں نوں مبارکباد وی دے ایہناں دا بیٹا پڑھے گا، سانوں وی ثواب ہوئے گا۔ ثواب ہوئے گا۔ تے اچھا، ایہہ کوئی درس نوں کوئی حکومت فنڈنگ کردی ہے یا کہ اپنے بل بوتے تے چلدے؟ نہیں نہیں، ایہہ اپنے بل بوتے تے ہوندے نیں مدارس جیہڑے نا، اوہناں نوں حکومت کچھ نہیں دیندی۔ ایہو ہی تے اک ساڈی حکومت دا رول ہے۔ ملک اسلامی جمہوریہ پاکستان ہے، لیکن اسلام دے نال اس ملک دا خاص ایڈا لگاؤ نہیں ہے، توجہ نہیں ہے۔ توجہ نہیں۔ اچھا، تے ایہدا ناں جی پنڈ وچ تے جگا کہہ کے بلیندے نیں، لیکن عبدالرزاق ایہناں دا نام ہے، تے میں چاہنا کہ عبدالرزاق دے نام توں ایہناں نوں بلایا جاوے۔ ایہناں نوں بڑی وڈی سعادت حاصل ہو رہی ہے کہ ایہناں دا بچہ حافظ قرآن بنن جا رہیا ہے۔ اچھا، تے تسی اج کتنے خوش ہو؟ بڑے خوش۔ خوشی دی انتہا ہے۔ انتہا۔ کہ تہاڈا بچہ حافظ قرآن بنسی، عالم بنسی۔ تے کتنے سالاں توں کوشش کر رہے ہو کہ ایہنوں میں مدرسے داخل کراواں، تے تہانوں کی مشکلاں پیش آئیاں نیں، کیوں نہیں کرا سکے؟ اسی جی نا، جیہڑے قاری صاحب ہوراں نے، کوئی آہندے نیں مطلب ہے کہ سویرے کرا دینے آں، کوئی آہندے نیں اگلے اتوار نوں کرا دینے آں، کوئی آہندے نیں اگلے نوں کرا دینے آں۔ جی جی۔ بس جی، رہندے، رہندے، رہندے۔ اچھا، تے آپاں اک واری آئے آں قاری مظہر اقبال کول، تے اوہناں نے آکھیا تسی بچہ لے آؤ، میں داخل کرا دینا۔ ہاں جی۔ تسی سمجھو کہ عاشق رسول بندہ۔ ہاں جی۔ جی، آپاں ہن اگے مزید چلنے آں جناب، باقی دی جیہڑی گفتگو ہے درس پہنچ کے آپاں کراں گے۔ قاری صاحب، آ جاؤ، تشریف لے آؤ۔ کیوں جی قاری صاحب، چاہیدا تے ایہہ ہے کہ جدوں وی بچہ کوئی داخل کراون جائیے، چک دے کچھ لوک نال اوہناں نوں پورے پروٹوکول نال درس لے کے جاون۔ ایہہ تے بڑی گل ہے، اک چھوٹا جیہا کم تے نہیں نا۔ ہاں جی، اچھا، تے ساڈے نال کدی اس طریقے جے تے ویکھیا جی، کدی اس طریقے ہویا کہ تسی بچہ داخل کراون جاؤ تے پوری جیہڑے تہاڈے بچے پڑھدے نیں، اوہناں نوں نال لے کے جاؤ تے لبیک دے نعرے لگدے جاون تے تسی جگدا ہو؟ نہیں، انج کدے نہیں ہویا۔ لوک اس چیز نوں سگوں ایہہ معیوب جیہا سمجھدے نیں، آہندے نیں پتہ نہیں ایہہ کوئی نکا جیہا کم ہے۔ اچھا، اچھا۔ ہاں جی، ہونا ویسے ایویں ہی چاہیدا ہے بھئی جیہڑا بچہ حافظ قرآن اوہنوں بنواون واسطے لے چلیے نا، اوہنوں بڑے پروٹوکول نال بندہ لے جاوے۔ جی۔ کوئی بندہ باہر جاندا تاں اوہنوں بڑے پروٹوکول نال چھڈن جاندے نیں۔ جی، بالکل ٹھیک۔ ہاں، اوتھے بھاویں اوہناں نے مزدوری کرنی ہوندی ہے، لیکن اوہنوں بڑا پروٹوکول دیندے نیں۔ جدوں اوہ آندا، اوہنوں بڑا پروٹوکول نال لے کے آندے نیں۔ لیکن ایہہ تے اک ایسا عظیم کم ہے جیہڑا جنتیاں والا کم ہے۔ جنتیاں والا کم ہے تے پروٹوکول ہونا چاہیدا۔ خاندان نوں جنت وچ بندہ اک حافظ قرآن لے جاندا ہے۔ بالکل۔ پروٹوکول ہونا چاہیدا ہے۔ بہرحال ایہہ بھئی لوک اس چیز نوں پتہ نہیں۔ ساڈے پنڈ وچ اتنا پروٹوکول ہے کہ سانوں تہاڈی خدمات لینی پئے گی۔ نہیں، میں حاضر جناب۔ جی ٹھیک ہے۔ اسی جناب جا رہے ہاں۔ خضر عزیز فریدی صاحب میرے نال نیں۔ خضر صاحب، تہانوں ادھی زبان نال آکھیا بھئی بچہ درس وچ چھڈنا ہے۔ تسی تے کدی نہیں نکلے ہو گھروں باہر۔ موسم دے لحاظ نال تے میں کدی نہیں نکلیا جی۔ ہاں جی، بارش ہو رہی ہے، تسی بارش ہو رہی ہے۔ لیکن جیہڑا فلاحی کم ہے یا دین دا کوئی کم ہے تے اوہدے واسطے میری جان حاضر ہے۔ سلامت رہو جی، تسی نعت خوان۔ بارش وی پے رہی ہے اور قاری مظہر اقبال فریدی صاحب نے موسم دی بغیر پرواہ کیتے ہوئے اوہناں سوچیا کہ ایہہ دین دا کم ہے تے ایہدے وچ ضرور حصہ لینا چاہیدا ہے۔ اسی جناب جا رہے ہاں، ایہہ کریں۔ تے قرآن محل جتھے قرآن ضعیف، قرآن پاک تے شہید کیتے جا سکے۔ اچھا، ایہہ قرآن محل ہے جیہڑے اوراق ہوندے نیں، مقدس اوراق، اوہنوں تسی ایتھے رکھ دیندے ہو؟ ایتھے اتوں پانی پا کے گل گل جاندے۔ تے ایہہ تھلے زمین دے نال؟ تھلے کھوہ ہیگا سی ساڈا سابقہ۔ کھوہ ہے سابقہ۔ ہن وی کھوہ نظر آؤندا؟ نہیں، بنیا لیکن اوہ ہن کاغذ نال پوریا ہیگا نا جی۔ کاغذ نال پوریا۔ تے ایہہ کدی بھریا وی جاندا، کوئی کڈھ کے لے جاندا یا ایتھے؟ نہیں، نہیں، ایتھے پانی پا کے ایتھے گل جاندا۔ جی، جی، ماشاءاللہ۔ ایہہ جی تسی احاطہ ویکھ رہے ہو مسجد دا، ایہہ جی جامع مسجد، مدینہ مسجد، بڑی خوبصورت مسجد ہے اور ایہدا جیہڑا انتظام ہے اوہ بڑا خوبصورت ہے۔ اج ایہہ دراصل نا بچیاں نوں جیہڑی چھٹیاں ہوئیاں نیں قربانی دیاں، ایہدی وجہ توں اج بچیاں دی تاں کلاس نہیں ہے، بچیاں the class سوموار لوں شروع ہے۔ فریدی صاحب، خضر عزیز فریدی صاحب۔ جی، جی۔ ٹوپی لے لو علی حیدر کولوں، علی حیدر کول نال سن لے۔ ان کی مہکیں نے دل کے سبحان اللہ۔ گلشن کھلا دیے ہیں۔ سبحان۔ جس راہ پہ چل دیے ہیں کونجیں بسا دیے ہیں۔ میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں، در بے بہا دیے ہیں۔ دلدار جیہا کوئی نہیں حضور جیہا۔ زلف واللیل تے شمس دا چہرہ اے، چہرے تے طٰہٰ یاسین دا سہرا اے۔ اوندی اکھ مستانی، متھے تے لاٹ نورانی، او مظہر ذات خدا، او کوئی نہیں حضور جیہا۔